زبان سے ہو بیان عز و شان اس زبان سے ہو بیان عز و شان شرارت اتنے بھی ہونے لگی ہے کہ آپ نے حج نو عمرے میں تبدیل کیتا 8 سے حج نو نکلے اگلے دن دنیا حج کی تیاریاں چ بیٹھی ہے حسین نے حج نو جناب اعلی چھوڑ کے حج نو عمرے میں تبدیل کر کے آپ عازم کوفہ ہوئے لیکن تانوں مینوں پتہ لگے لوگوں حجاں دی قضا ہو سکدی ہے حضور دے دین دے پہرے دی قضا نہیں ہو سکدی سبحان اللہ پھر آپ آئے آپ نے آ کے جناب 7 8 9 تے 10 4 دن جناب اعلیٰ بھوک تے پیاس بھی گزارے آخر تک آپ کو ڈرایا گیا آخر تک لالچ دیتی گئی ساڑھے والا جاؤ اور حسین پاک نے تونوں تے میں نے سمجھایا او میرے نانے دی امت وک نہ جانا او میرے نانے دی امت روٹی تے نہ وک جانا پانی تے نہ وک جانا سڑکاں نالیاں تے نہ وک جانا او میرے نانے دی امت اور روپیہ پیسے دے وک نہ جانا اپنے پتروں تے اپنی نوکریاں دے درد وک نہ جانا تواڈے پتر میرے علی اکبر تو پیارے نہیں ہو سکدے تواڈے بچے شہزادے علی اصغر تو پیارے نہیں ہو سکدے تواڈے بھائی حضرت غازی عباس تو شانہ والے نہیں ہو سکدے تواڈے بھتیجے شہزادے قاسم تو زیادہ شانہ والے نہیں ہو سکدے تواڈے بھانجے حضرت اولو محمد تو پیارے نہیں ہو سکدے لیکن اسی سارے پیارے تے شانہ والے او دی راہ وچ قربان کیتے لیکن رسول اللہ دے دین دے موقف تو نہیں ہٹیا تے کون قربان کیتے کنہاں نو قربان کیتا مولانا حسن رضا فرماندے کس زبان سے ہو بیان عز و شان کس زبان سے ہو بیان عز و شان